اللہ دے حکم دے نال نیک بندے مدد کر سکتے ہیں، نیک بندے مدد کرتے ہیں۔ لوگ تے پتہ نہیں کیوں قرآن نو پڑھ کے تو قرآن تو اکھاں بند کیتی بیٹھے نے، حالانکہ رب واضح فرمان دیا ہے وصالح المومنین۔ یار دسو حضرت ابو بکر صدیق نیک نہیں ہیں؟ بولو نا یار، نیک نے؟ حضرت عمر فاروق نیک نہیں ہیں؟ یا حضرت عمر فاروق نیک نہیں ہیں؟ عثمان غنی نیک نہیں ہیں؟ یار مولا علی شیر خدا نیک نہیں ہیں؟ تو کون نیک ہو سکتا ہے؟ کوئی نیک ہو سکتا ہے؟ پھر دوجے اولیاء اللہ کی طرف آئیے تھے، امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندا ہے آپ رمضان دے وچ 62 قرآن پاک ختم کرتے ہوندے سن، 62 قرآن پاک ختم کرتے ہوندے سن۔ تسی اولیاء اللہ دی زندگی ویکھو، حضرت بابا فرید رضی اللہ تعالیٰ عنہ 36 سال جا کے جنگلاں دے وچ گزار دیتے، پتے کھا کے گزارا کیتا، علم دین حاصل کرن تو بعد اللہ دا قرب حاصل کیتا، پھر عوام دے وچ آئے۔ حضور غوث اعظم دی تسی زندگی ویکھو، آپ نے کنیاں کنیاں مشقتاں کیتیاں، کنا رب تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ ریاض کیتا، اللہ پاک دی عبادت کیتی، کیویں مسلمان کیتے، ہر طرح دا علم لوکاں تک پھیلایا۔ یار ہر طرح دے جننے بھی اولیاء نے انہاں دی زندگیاں ویکھو، انہاں دی زندگیاں عبادت نال بھریاں پیاں نے، انہاں دی زندگیاں قرآن دی تلاوت نال بھریاں پیاں نے۔ او تے دن نو روزہ رکھ دے، رات نو رب تبارک و تعالیٰ دے حضور جھک جاندے سن۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندا ہے کہ ایک سجدہ کر دیاں سن تے رات مک جاندی سی تے مقام ناس تے جا کے رب تبارک و تعالیٰ دے حضور عرض کر دیاں سن مالکا ایڈی چھوٹی رات بنائی آ تیری بندی دا ایک سجدہ بھی پورا نہیں ہویا، ایڈی چھوٹی رات۔ انیاں ہی باتاں یار، صالح المومنین نیک بندے جڑے مومنین دے وچ سب نالوں زیادہ نیک نے، او بندے مددگار نے۔ پھر ان نیک بندیاں تو مراد کی ہے؟ سارے مفسرین فرماندے نے اندے تو مراد کی ہے؟ ارشاد فرمایا اندے تو مراد ابو بکر صدیق تے عمر فاروق دی ذات ہے، یہ مراد ہے۔ بلکہ حضرت عبداللہ ابن مسعود دی روایت ہے، بعض مفسرین روایت لے کے آئے، ارشاد فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے اس آیت مبارکہ کے بارے ارشاد فرمایا صالح المؤمنین ابی بکر و عمر، اندے تو مراد کوئی اور نہیں ابو بکر دی ذات ہے تے عمر فاروق دی ذات ہے، انہاں دی ذات ہے۔ سرکار علیہ الصلوۃ والسلام دے کثیر فرمودات نے کہ جنوں ثابت ہوتا ہے کہ سرکار علیہ الصلوۃ والسلام تو بعد پوری دنیا دے وچ نبیاں تو بعد جندا سب نالوں اچا رتبہ ہے وہ حضرت ابو بکر صدیق دی ذات ہے، حضرت ابو بکر۔ اچھا بخاری شریف دی حدیث مبارکہ سنو جڑی ہور بھی کثیر کتب وچ موجود ہے، موجم الکبیر دے وچ موجود ہے، طبرانی شریف دے وچ موجود ہے، کثیر کتب دے وچ موجود ہے کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے کننا نقول ورسول اللہ حی افضل هذه الامہ بعد نبیہا ابو بکر و عمر و عثمان فیسمع ذالک رسول اللہ فلا ینکرہ۔ ارشاد فرماندے نے سرکار علیہ السلام دی زندگی دے وچ اے حضور علیہ السلام دے سامنے آندے ہونے ساں کہ سرکار علیہ السلام تو بعد جڑے سب نالوں افضل نے وہ ابو بکر صدیق نے، عمر فاروق نے، عثمان غنی نے، مولا مرتضیٰ دی ذات ہے۔ ارشاد فرماندے نے کہ سرکار علیہ السلام دے سامنے بھی کہہ دیتا ہوندا ہی سرکار علیہ السلام سانو منع نہیں سن کردے ہوندے۔ جڑا سرکار علیہ السلام دے سامنے کوئی فیل ہوئے یا گل ہوئے تو انہوں منع نہ کیتا جاوے، انہوں بھی روایت ہی آندے نے، انہوں بھی حدیث ہی آندے نے، ٹھیک ہے، یہ بھی حدیث ہوندی ہے بخاری شریف دی حدیث مبارکہ سنو۔ ایک اور حدیث مبارکہ دے وچ ارشاد فرمایا
عن ابی درداء رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ما طلعت الشمس ولا غربت على احد افضل من ابی بکر الا ان یکون نبی. ارشاد فرمایا سورج طلوع ہوئے سورج ڈوب جاوے کوئی بھی حضرت ابو بکر صدیق تو ود افضل نہیں ہو سکتا سوائے نبیاں تو سوا جنی بھی مخلوق ہے اگلی یا پچھلی ہے انہاں سب نالوں افضل جڑی ذات ہے حضرت ابو بکر صدیق دی ذات ہے. حضرت ابو بکر صدیق نے کسی روایات ایک اور روایت سنو فرمایا طبرانی شریف کی روایت ہے قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ابو بکر خیر الناس الا ان یکون نبی. سرکار علیہ السلام نے ارشاد فرمایا حضرت ابو بکر صدیق دی ذات نبیاں تو بعد سب نالوں افضل ہے سب نالوں افضل ہے. سنو سرکار علیہ السلام دا ایک اور فرمان سنو. سرکار علیہ السلام نے ارشاد فرمایا ابو بکر و عمر خیر الاولین والآخرین و خیر اہل الارضین الا النبیین والمرسلین. ارشاد فرمایا سوائے نبیاں تو تے رسولاں تو جنی بھی مخلوق زمین اتے وے آسمانہ اتے وے سب نالوں افضل کوئی اور نہیں ابو بکر صدیق تے عمر فاروق دی ذات ہے. عمر فاروق دی ذات. اچھا صحابہ کرام علیہ رضوان دا بھی طریقہ ہوندا سی انہاں دا بھی طریقہ ہوندا سی کہ سرکار علیہ السلام دی زندگی دے وچ صحابہ کرام دی زندگی دے وچ او اسے ترتیب نو افضلیت دا معیار سمجھدے سن کسی اور ترتیب نو نہیں بیٹھو اسے ترتیب نو کہ ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی بلکہ حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے انہوں نے بیٹے محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نا میں ایک دن اپنے ابو جی کو پوچھیا ابا جی نے میں کیا کہ دسو ہاں سب نالوں افضل اس امت دے وچوں کون ہے افضل سب نالوں؟ فرمایا ابو بکر. فرمایا اس تو بعد فرمایا عمر فاروق. کہندے نا میں پھر دل دے وچ سوچیا ہون تے اپنا ہی نام لین گے میں پھر آکھیا ثم بعد ذالک انہاں تو بعد کون افضل ہے؟ خود ارشاد فرماندے نے عثمان غنی. تے آکھیا تہاڈا کی؟ آکھیا میں تے اللہ دے بندیاں وچوں ایک بندہ ہاں یعنی کہ اس تو بعد میرا ہی نمبر ہے. یہ سرکار علیہ السلام دے صحابہ حضور علیہ السلام دی زندگی سرکار علیہ السلام دی ظاہری پردہ فرمان تو بعد بھی اسے ترتیب نو ذکر کرتے ہوندے سن سنو سرکار علیہ السلام دا فرمان ہے انا رسول اللہ صلی اللہ تعالی وسلم قال ان روح القدس جبرائیل اخبرنی ان خیر امتی کا بعد کا ابو بکرین. آندے نے سرکار علیہ السلام نے ارشاد فرمایا ہے جبریل میرے کول آیا ہے انہیں مینوں اے آکھیا ہے کہ یا رسول اللہ تہاڈی امت دے وچوں تہاڈے تو بعد جڑا سب نالوں افضل ہے وہ ابو بکر صدیق ہے. ابو بکر صدیق ہے. اچھا چند دن نا بلکہ خواجہ حمید الدین سیالوی رحمت اللہ علیہ آپ قوالی دے جواز دا فتویٰ دیندے سن تو سیال شریف دی بڑی بزرگ ہستی بھی سن تے آپ دے آستانے دے اتنے نا چند ماہ قبل انہوں دا وصال ہویا ہے تے انہوں دی ویڈیو میرے کول موجود ہے. تے اون دے وچ نا کوئی خان صاحب یعنی کہ قوالی کرنے والا وہ قوالی کردا ہے تو اون دے وچ مولا مرتضیٰ نو اول نمبر والا کہندا ہے جس طرح مشہور قوالی بھی ہے رافضیاں دی قدم دم مست کلندر علی دا پہلا نمبر تے انہیں قوالی دے وچ انج کیتے کہہ چھڑیا آپ نے قوالی رکوا کے باقاعدہ سپیکر پھڑ کے تے ارشاد فرمایا کیا کہ اے عقیدہ ساڈا نہیں انہاں دا ہے یہ ساڈا عقیدہ نہیں ساڈا عقیدہ اے وے کہ ابو بکر صدیق سب نالوں افضل نے. پھر دلیلاں دتیاں آپ نے
آکھیا کہ مولا مرتضیٰ ہجرت دی رات اگر سرکار علیہ الصلوۃ والسلام دے گھر دی رکھوالی کردے نے تے ابو بکر صدیق او وے جڑا سرکار دی رکھوالی کردا ہے، رکھوالی کردا ہے۔ اگلی دلیل دیتی، آکھیا کہ مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اگر سرکار علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار ہوندے نے تے حضرت ابو بکر صدیق او نے جڑے سرکار علیہ السلام نو اپنے کندھیاں تے سوار کردے نے۔ پھر اگلی دلیل دیتی، آکھیا حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے اگر اسلام دا ساتھ دیتا ہے، اسلام واسطے اپنی قربانیاں پیش کیتیاں نے، جنگاں چ شرکت کیتی ہے، آکھیا ابو بکر صدیق بھی کسی معاملے تو پیچھے نہیں ہیں، مقام بدر ہوئے، مقام احد ہوئے، مقام خندق ہوئے یا فتح مکہ ہوئے، اگر ہجرت دی رات ہوئے، ہجرت حبشہ ہوئے، ہجرت مدینہ ہوئے، کوئی بھی سفر ہوئے، اگر مولا مرتضیٰ نے سرکار علیہ السلام دا ساتھ دیتا ہے تو حضرت ابو بکر صدیق بھی پیچھے نہیں رہے، وہ بھی پیچھے نہیں رہے، انہوں نے بھی پورا ساتھ دیتا ہے۔ اگلی حدیث مبارکہ سنو، ارشاد فرمایا، اچھا مولا مرتضیٰ تو روایت ہے ان علی جن، مولا علی روایت کر دینے، مولا علی روایت کر دینے، ارشاد فرمایا قال کنت عند النبی فاقبل ابو بکر و عمر، آکھیا میں سرکار علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ساں تے حضرت ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، فقال یا علی، مخاطب کر کے آکھیا یا علی، اے علی، ہازانی سیدہ کہول اہل الجنہ وشبابها بعد نبیین والمرسلین، ارشاد فرمایا اے علی آ جڑے دوویں آگے نہیں نا، اے جنت دے وچ جننے بھی بڈھے ہون گے انہاں سارے دے سردار ہون گے، الا النبیین والمرسلین، سوائے نبیاں تو تے رسولاں تو سارے دی سردار ہون گے۔ ایک بڑی مشہور روایت ہے سیدہ شباب اہل الجنہ ان الحسن والحسین، سیدہ شباب اہل الجنہ کہ حضرت امام حسن تے امام حسین سارے نوجواناں دے سردار نے۔ تے دوجی روایت اے جڑی ہازانی سیدہ کہول اہل الجنہ وشبابها، اونا واسطے ارشاد فرمایا ہے کہ او جنتی نوجواناں دے سردار ہون گے، انہاں دے واسطے ڈبل ارشاد فرمایا، آکھیا کہ اے جنتی نوجواناں دے بھی سردار ہون گے تے بڈھیاں دے بھی سردار ہون گے، بڈھیاں دے بھی سردار ہون گے۔ پھر ویکھو اگر اے دوجی روایت ایک دوجی روایت دے وچ کہ سیدہ کہول اہل جنہ کہ جڑے بڈھے نے انہوں دے سردار ہون گے، انہوں دے شباب دے لفظ نہیں ہے، نوجوانوں دا لفظ نہیں ہے۔ اگر صرف اسے روایت نو لے لیا جائے تے دسو یار حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی وفات کنے سال چ ہوندی ہے؟ کہ وہ بڈھے نہیں سن، ہیں بڈھے سن یار، وہ بھی دے بوڑھے ہو چکے سن۔ پھر مولا مرتضیٰ شیر خدا آپ دی حیاتی نو ویکھیا جائے، پھر عمر فاروق دی حیاتی نو ویکھیا جائے، عثمان غنی دی حیاتی نو ویکھیا جائے، انہاں تیناں دی جڑی عمر مبارک ہے وہ 63 سال ہوئی ہے، سوائے عثمان غنی تو آپ دی عمر کوئی 10 سال ود ہوئی ہے۔ لیکن ویکھیا جائے تو ساریاں دی جڑی وفات ہے وہ آخری عمر دے وچ ہوئی ہے، جدوں بندہ بڈھا ہو جاتا ہے۔ ہن جننے بھی نوجوان نے انہاں دے سردار ہون گے امام حسن تے حسین، نوجواناں دے امام حسن بھی تے امام حسین بھی بوڑھے ہون دی حالت دے وچ وفات ہوئی ہے، تے انہاں دے سردار حضرت ابو بکر صدیق تے عمر فاروق دی ذات ہوئے گی، انہاں دونوں دے سردار ہے ہون گے۔ تے سرکار علیہ الصلوۃ والسلام دے واضح فرمودات، کثیر آیات، کثیر روایات تے جنہاں دے وچ یہ بیان کیتا گیا ہے کہ دمادم مست قلندر ابو بکر دا پہلا نمبر، سارے بولو یار، دمادم مست قلندر ابو بکر دا پہلا نمبر، دمادم مست قلندر عمر دا دوجا نمبر، دمادم مست قلندر عثمان دا، دمادم مست قلندر علی دا چوتھا نمبر۔ تے اہل سنت دا عقیدہ ہے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ ارشاد فرماندے نے کہ باب افضلیت
جڑا فضیلت دا باب ہے اندے وچ یہ مقام فضائل نہیں ہے، یہ باب عقائد دے وچوں ہے۔ اندے وچ جڑی بھی حدیث تسی لے کے آئے گے وہ صحیح ہونا ضروری ہے۔ ارشاد فرمایا اندے وچ ضعیف حدیث نہیں چلے گی۔ اگر کوئی